کی بنے گا قیامت والے دن جدوں اللہ پوچھے گا تینوں جوانی دتی سی کتھے برباد کر کے آیا؟ کدی جوانہ سوچی آئی دسنا کی اللہ دی بارگاہ چ میں ساری جوانی فیس بک تے ہی گزار لئی، ساری جوانی نیٹ چلاندیاں ہی گزار لئی، ساری جوانی شراباں پیندیاں ہی گزار لئی، زنا کردیاں ہی گزار لئی، لوکاں بھی تن لٹدیاں ہی گزار لئی۔ کدی اے بھی سوچی آئی کہ جوانی گزاردا پیاں تے اللہ نو حساب کی دینا ہے، جواب کی دینا ہے؟ اوے کدی بیٹھ کے قرآن بھی پڑھیا کر، کدی نماز بھی پڑھیا کر، کدی رب دے سامنے میاں سبحایا کر کے تیری جوانی تیرے کسے کام آ جائے، اور قیامت والے دن اللہ تینوں اپنے عرش دا سایہ نصیب کر دے وے۔ جنہاں نال گزری تیری عمر ساری اتھے کم نہیں آنی کوئی رشتہ داری، اتھے کم نہیں آنی کوئی رشتہ داری، تیرے ماں باپ تینوں نہ سکسن بچا پیچھے کم نہیں آنی تیری التجا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں آنی تیری التجا۔ آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں آنی تیری التجا۔ نہ دنیا نو سمجھی ہمیشہ دا میلا، اے زندگی اے جنت کماون دا ویلا۔ نہ دنیا نو سمجھی ہمیشہ دا میلا، اے زندگی اے جنت کماون دا ویلا، اے انمول ویلا ایویں نہ لنگا پیچھے کم نہیں آنی تیری التجا۔ آہن رب دے در تے قبر اندھیری تینوں واجہ مارے، اے وحشت دے تنہائی دا گھر ہے پیارے۔ قبر اندھیری تینوں واجہ مارے، اے وحشت دے تنہائی دا گھر ہے پیارے۔ سپاں تے ڈھویاں دی میاں جگہ پیچھے کم نہیں آنی تیری التجا۔ آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں آنی
تے جا تکبر نہ کر رب نو ناراض نہ کر تم محلاں تے بنگلیاں تے ناز نہ کر تکبر نہ کر رب نو ناراض نہ کر تم محلاں تے بنگلیاں تے ناز نہ کر ہے قبراں دے ویڑے چ تیری جگہ پیچھے کم نہیں آنی تیری التجا آ ہن رب دے در تے جنہاں نال گزری تیری عمر ساری اتھے کم نہیں آنی کوئی رشتہ داری جنہاں نال گزری تیری عمر ساری اتھے کم نہیں آنی کوئی رشتہ داری اتھے کم نہیں آنی کوئی رشتہ داری تیرے ماں باپ تینوں نہ سکسن بچا پیچھے کم نہیں آنی تیری التجا آ ہن رب دے در تے اے بنگلے زمیناں تے گڈیاں نہ ہو سن جیباں کفن نال لگیاں نہ ہو سن اے بنگلے زمیناں تے گڈیاں نہ ہو سن اے جیباں کفن نال لگیاں نہ ہو سن تیرے بینک بیلنس نہ کر سن وفا پیچھے کم نہیں آنی تیری التجا آ ہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں آنی تیری التجا آ ہن رب دے در تے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار موجودہ جس معاشرے اندر اسی زندگی گزار رہے ہیں قتل و غارت خون ریزی ظلم و جبر بہت عام ہو چکے ہیں ہر بندہ پریشان اور غمزدہ ہے ہزاروں نہیں لکھاں اور کروڑاں پریشانیاں دے اندر گرفتار ہاں کوئی ایک مسئلہ نہیں لکھاں مسائل دے قیدی بن چکے ہیں بیماریاں لوگاں نو ستا دیتا مہنگائی نے غریباں دی کمر توڑ کے رکھ دیتی حالات اس قدر سنگین ہو گئے 10-10 ہزار روپیہ چھینن دی وجہ کر کے بندیاں نو گولیاں ماریاں جا رہی ہیں 2-2 مرلے دی خاطر سکے بھائیاں نو قتل کیتا جا رہا ہے چند سکیاں دی خاطر بیٹا اپنے باپ دا گلا کٹن واسطے تیار ہو جاندہ ہے
مسلمان دے خون دی، انسان دے خون دی قیمت ہی کوئی نہیں رہ گئی۔ اس قدر بے خوف ہوئے ہیں، اس قدر لالچی ہو گئے ہیں، اس قدر ظلم ساڑھے دلوں تے راج کر رہا ہے، جی دی مرضی عزت لٹ لینے ہیں، جی دی مرضی عزت نو برباد کر دینے ہیں، جی دی مرضی غیرت تے ڈاکہ مار لینے ہیں۔ یہ سارے مسائل، یہ سارا ظلم، یہ ساریاں زیادتیاں اس وجہ کر کے نہیں کہ اسی اپنی آخرت نو بھلا بیٹھے۔ اسی سمجھ لیا بس دنیا تے جنی چودر کما لو، جنہ پیسہ کما لو، جنی شہرت کما لو، جنوں مرضی لٹ لو، بس ساڑھے کول زیادہ مال ہوئے، ساڑھے کول زیادہ دنیا ہوئے، ساڑھی زیادہ مشہوری ہوئے۔ یہ بات ویسے ہی بھول گیا کہ یہ دنیا دی زندگی عارضی زندگی ہے، دنیا دی زندگی فانی زندگی ہے، یہ زندگی ہمیشہ والی ہے ہی نہیں۔ پتہ نہیں کتنے دن دی زندگی ہے، یہ تعین ہی کوئی نہیں، بندے نو پتہ ہی نہیں ہے کہ رات ستا ہے صبح اٹھے گا یا نہیں اٹھے گا، دن اٹھے ہے تینوں رات نو آرام کرنا نصیب ہوئے گا یا قبر ہی جا کے سونا نصیب ہوئے گا۔ اپنی آخرت دا فکر کرو، اور آخرت دا فکر ادوں ہی ساڑھے دل وچ آ سکدا ہے۔ اس ظلم اور زیادتیاں تو ادوں ہی اسی بچ سکنے ہیں جدوں ساڑھے دل اندر خوف خدا پیدا ہوئے گا، جدوں ساڑھے دل اندر اللہ دا ڈر پیدا ہوئے گا۔ ظالم ظلم تو بعد آ جا، میرے اللہ دا عذاب بڑا سخت ہے۔ لوگاں نال ظلم کرن والا، زیادتی کرن والا، فراڈ کرن والا، لوگاں نو لٹن والا نہ باز آیا تے اللہ دا عذاب بڑا سخت ہے۔ ان بطش ربک لشدید، اللہ دی گرفت بڑی مضبوط ہے۔ مت سوچیا جے کہ تسی اللہ دی پکڑ تو، اللہ دی پہنچ تو معاذ اللہ دور ہو۔ پوری کائنات دے اندر جو کچھ ہے وہ سب کچھ میرے اللہ دے اختیار اندر ہے۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، پوری کائنات دا قبضہ، کنٹرول، قدرت میرے اللہ دے ہاتھ اندر ہے۔ اللہ ایک سیکنڈ نہیں لگن دے گا۔ بڑے بڑے دنیا چاہے جڑے اپنے آپ نو سمجھدے سن ساڈے متھے چوں سورج طلوع ہوندا ہے، اللہ تعالیٰ نے زمین اندر زندہ تنسا دیتے۔ مت سمجھ کہ مینوں پوچھن والا کوئی نہیں، مینوں پڑھن والا کوئی نہیں، ان قریب دے نان والا ہے۔ اللہ تعالیٰ تیرے کول حساب لین گے نہ سارے ظلماں دا۔ اللہ تو ڈر جا، اللہ دے قہر تو ڈرو۔ آؤ ذرا میں اج اپنے اور تہاڈے دل اندر خوف خدا پیدا کرنے واسطے چند معروضات تہاڈے سامنے عرض کرنیاں نے تاکہ اسی ظلم و زیادتی تو بچیے اور اپنی آخرت دا فکر کر لئیے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ مولا کریم فرماندے نے، یا ایوہ الذین آمنو، فرمایا اے ایمان والیو، ایمان دا دعویٰ کرنے والے، اللہ تے اللہ دے رسول تے ایمان رکھن والیو، اتقوا اللہ،
ڈر جاؤ اللہ رب العالمین دی ذات کولوں اللہ دا ڈر اپنے دل وچ بٹھا لو خوف خدا پیدا کر لو اللہ تعالی کولوں ڈر کے زندگی گزارو اللہ تعالی دے کولوں اللہ اکبر ذات محترم ڈر کے اپنی زندگیاں دے شب و روز نو گزارو اللہ دی پکڑ بڑی مضبوط ہے اللہ دی گرفت بڑی مضبوط ہے حق تقاتہ انج ڈرو کائنات دے رب کولوں کہ حق ادا ہو جائے انج ڈرنے اللہ دی ذات کولوں اللہ اکبر بس لوگاں دے سامنے سامنے نہیں ڈرنا اللہ اکبر حق تقاتہ انج ڈرنا ہے انج تقوی اختیار کرنا ہے انج اپنے دل اندر خوف خدا پیدا کرنا ہے اللہ اکبر ایسا نہیں کہ مجلس دے اندر اسی بڑے نیک ہوئیے لوگاں دے سامنے اسی بڑے متقی ہوئیے مگر تنہائیاں دے اندر ساڑھے تو گندہ بندہ ہی کوئی نہ ہوئے تنہائی دے اندر ساڑھے تو وڈا بے حیا بندہ ہی کوئی نہ ہوئے نہیں اللہ تعالیٰ فرما دے نے ڈر جاؤ اس انداز دے نال کہ حق ادا ہو جائے میرے تو ڈرندہ حق تقاتہ اللہ اکبر لوگاں دے سامنے تے ہر بندہ ہی گناہ تو بچدا ہے اینوں پتہ لگ گیا میری توہین ہو جائے گی فلاں نوں پتہ لگ گیا میری انسلٹ ہو جائے گی فلاں نوں پتہ لگ گیا میرے پلے کچھ نہیں رہے گا اللہ اکبر میرے معاشرے دے اندر جننے گناہ کیتے جا رہے نے جنیاں بدیاں کیتیاں جا رہی نے اللہ اکبر بندہ اپنے والدین تو چھپ کے گناہ کردا ہے بندہ اپنے عزیزاں رشتہ داراں تو چھپ کے گناہ کردا ہے بندہ عام لوگاں تو بچن دی کوشش کردا ہے میں گناہ کراں تنہائی اندر جا کے کراں میں گناہ کراں اللہ اکبر فلاں جگہ تے چھپ کے گناہ کراں رات دی طریقی دے اندر گناہ کراں پر یاد رکھ میرے مسلمان بھائی اللہ تعالی عالم الغیب واللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم مولا کریم فرما دے نے اللہ اکبر اسی علم غیب جاننے سانو پتہ ہے تواڈے سینے دے چھپے ہوئے رازاں دا بھی علم ہے سانو پتہ ہے تواڈے دماغ اندر کی چل رہا ہے اسی سمجھنے تواڈیاں سوچاں تانوں کی مشورے پیاں دیندیاں نے اللہ تعالی دے علم اندر نہ سونیا کدی نہ سوچی مینوں کوئی نہیں ویکھدا پیا کدی نہ سوچی کسے نوں پتہ نہیں پیا لگدا اللہ تعالی دے علم اندر کالی رات اندر اندھیری رات اندر اللہ اکبر کالے پتھر دے اتے جڑی کیڑی رات دے 2 بجے 3 بجے چل دیئے اللہ اکبر اللہ تعالیٰ او دے چلن دی آہٹ بھی سن دینے اللہ تعالیٰ نو پتہ ہے کیڑے پتھر دے کنیاں کیڑیاں چل کے جا رہیاں نے اللہ دے علم اندر درخت دے ہوا وجی تے کنے پتے زمین تے گر گئے اللہ دے علم اندر اللہ اکبر تیری داڑھی دے کتنے بال نے تیرے سر دے کتنے بال نے اللہ تعالیٰ دے علم اندر نہ سوچیا کر مینوں ویکھدا کوئی نہیں نہ سوچیا کر میرا کسی نوں پتہ کوئی نہیں اور ویسے بھی یار بڑی عجیب جی گل ہے اللہ پیا بندیا تو اپنے رب دی ذات نوں سمجھے ہی نہیں ہو اللہ دی ذات نوں پہچانے ہی نہیں ہو اوے اپنے ماں باپ تو ڈرنا ہے انہاں دے سامنے گناہ نہیں ہو کردا اپنے بہن بھائیاں تو ڈرنا ہے انہاں دے سامنے کوئی بدی والا کام نہیں ہو کردا اپنے رشتہ داراں دی تانوں تشریح تو تینوں بڑا ڈر لگدا ہے پر تینوں رب دا ڈر ہی کوئی نہیں اللہ دا تینوں خوف ہی کوئی نہیں اللہ اکبر سونیا دنیا والے اگر تینوں پکڑ بھی لین گے کی ہو جائے گا تیری بدنامی ہو جائے گی تیری توہین ہو جائے گی جے میرا مالک تیرے تے ناراض ہو گیا قبر بھی تیری سیاہ بنا دیتی جائے گی جے میرا مالک تیرے تے ناراض ہو گیا حشر بھی تیرا بڑا تنگی والا بن جائے گا جے میرا مالک تیرے تے ناراض ہو گیا تے تینوں جہنم دیاں ہولناک وادیاں دا بالن بڑا دیتا جائے گا بچ جاؤ میرے سونیاں ویرا اللہ اکبر اس جہنم کولوں بچ جا یا ایھا الذین آمنوا قوا
انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ۔ اللہ اکبر فرمایا دنیا کائنات دے لوگو ایمان والیو خود بھی جہنم دی آگ تو بچ جاؤ اور اپنے اہل و عیال نو بھی بچا لو اس جہنم کوڑو جدا ایدن اللہ تعالیٰ نے انساناں نو بنایا اور پتھراں نو بنایا ہے۔ اللہ اکبر ڈر خدا دے غیر کوڑو اللہ دے عذاب تو ڈر کے رہیا کر۔ اور دوسری گل وی او یارا اپنے رشتہ دار تے اپنے والدین تے بہن بھائیاں تو گھبرانا ہے انہاں دا بڑا حیا کرنا ہے۔ رب دا تینوں حیا ہی کوئی نہیں، اللہ دیا تینوں شرم ہی کوئی نہیں۔ سب تو بڑا کائنات دا رب حقدار ہے اس بات دا کہ تیرے دل اندر تیرے رب دا حیا ہونا چاہیے، تیرے رب دا خوف ہونا چاہیے۔ اللہ اکبر فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ اللہ اکبر مولا کریم فرماندے نے دنیا کائنات دے لوگو او انسان میرے بندے میں تینوں بنایا، میں تیرے تے خرچ کیتا، میں تینوں بنایا، میں تینوں کھلایا، میں تینوں پلایا، میں تیرا نظام چلایا، میں تینوں دنیا گلایا، عزتاں دتیاں، شام دیتا، کیڑی چیز نے تینوں دھوکے چ پا دیتا ہے تیرے رب دی دے معاملے اندر؟ کیوں غافل ہو گیا اپنے رب دی ذات تو؟ کیوں نہ شکر ہو گیا اپنے مالک دا؟ کیوں ظلم تو باز نہیں آندا؟ کیوں تیرے دل چ رب دا ڈر ہی کوئی نہیں؟ اللہ اکبر یاد رکھ کائنات دا رب آپ بھی عالم الغیب ہے، اللہ دے علم اندر سارے معاملات۔ پھر اللہ تعالیٰ نے اللہ اکبر میری تیری جناب حضرات محترم گواہی واسطے میرے تیرے کندیاں تے دو دو فرشتے مقرر کیتے ہوئے نے کرامن کاتبین یعلمون ما تفعلون۔ اللہ تعالیٰ نے دو فرشتے مقرر کیتے نے تیری ہر زندگی، تیری زندگی دے ہر عمل نو نوٹ کیتی جاندے نے، تیری زندگی دے ہر فعل نو نوٹ کیتی جاندے نے۔ نماز پڑھنا ہے تیرا عمل لکھیا جاندا ہے، زنا کرنا ہے تیری بدی لکھی جاندی ہے، حضرات محترم حج کرنا ہے تیری نیکی نوٹ کیتی جاندی ہے، لوکاں دا مال لٹ کے کھا جانا ہے تیری بدی بھی نوٹ کیتی جاندی ہے۔ کرامن کاتبین یعلمون ما تفعلون، ہر چیز تیری نوٹ کیتی جا رہی، تیری زندگی دی ویڈیو بنائی جا رہی ہے۔ اللہ اکبر ہے دیکھو نا میں جمعہ پڑھا رہا ہاں البدر اسلامک والے مدثر والے اللہ اکبر ویڈیو بنا رہے نے، اے بیان اے پیغام پوری دنیا تک نیٹ دے ذریعے پہنچا دیں گے، مگر گل سنو نا میرے مسلمان بھائیو ویڈیو تہاڈی بھی تیار بھی ہوندی جے، ویڈیو میری بھی تیار بھی ہوندی جے۔ ایک کتاب ہے جی دنیا تے بڑیاں بڑیاں تسی کتاباں پڑھ دے جے، اللہ اکبر کسی کتاب دا مصنف کوئی ڈاکٹر ہے، کسی کتاب دا مصنف کوئی پروفیسر ہے، ایک کتاب تیری بھی لکھی جا رہی ہے، ایک کتاب میری بھی لکھی جا رہی ہے، او دا مصنف تو آپ ہے، او دا مصنف میں آپ ہاں، جو میں کردہ جانا وا میری کتاب وچ لکھیا جاندا ہے، جو تو کردہ جانا ہے تیری کتاب وچ لکھیا جاندا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا او کتاب تیرے ہاتھ وچ پھڑا دیتی جائے گی، اللہ اکبر، اور تیری آنکھاں دے سامنے تیری زندگی دی پٹی چلا دیتی جائے گی، تیری آنکھاں دے سامنے سارے منظر لے آندے جان گے تے تم ویکھ ویکھ کے کہیں گا ہائے اے تے میں گناہ رات دی طریقے وچ جا کے کیتا سی، اے گناہ تے میں جناب تنہائی وچ جا کے کیتا سی۔ اللہ تعالیٰ نو اس بات دی کی تو خبر ہو گئی، اللہ فرماندے نے اسی عالم الغیب سانو تیرے سارے معاملات دا پتہ ہے۔ اللہ اکبر ذات محترم اے ویریا حیادار بن جا تے اپنے رب دا حیا کریا کر، اللہ دی ذات تو ڈریا کر، رب دے قہر تو ڈر جا، اللہ دی پکڑ بڑی مضبوط ہے، تو تے میں تے شے ہی کوئی نہیں۔ اوے بڑے بڑے دنیا اندر آئے جڑے سمجھدے سن ساڈے بغیر دنیا دا نظام ہی نہیں چلے گا، اللہ تعالی نے قبراں دے نشان بھی مٹا دیتے نے، جڑے چاندے کہندے سن اسی جناب ساڈے نال کون ہے ٹکر لین والا۔ اللہ اکبر قوم عاد تے سمود دے واقعات بھی میں تواڈے سامنے رکھ چکا ہاں۔ اللہ اکبر اسی تے 5 فٹاں والے 6 فٹاں والے جوان ہاں، ایڈے ایڈے کڑیل جوان نے قوم سمود تے قوم عاد تے جناب اللہ اکبر جنہ پتھر تراش کے کوٹھیاں بنا لیاں سن، پہاڑاں نو تراش کے اپنے ایڈے ایڈے قیمتی تے جناب مضبوط محل بنا لے سن، تے جدوں اللہ دی پکڑ آئی
اللہ دی گرفت آئی اللہ دا قہر نازل ہویا انج زمین تے ڈگے پے سن جویں کھجور دے لمبے تنے ڈگے پے ہوندے نے میں تے تو تے شے کوئی نہیں سنیا اس واسطے ڈر جا کائنات دے رب کولو خوف خدا دل وچ پیدا کر لے ڈرنا وی انج دا حق تو قاتی انج ڈرنا ہے کہ حق ادا ہو جائے رب تو ڈرندا تقوی اختیار کرنا ہے پرہیزگاری اختیار کرنی ہے تقوی پتہ ہے کس چیز دا نام ہے اللہ اکبر سیدنا حضرت ابو ہریرہ یا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ دے حوالے نال روایت آندی ہے پوچھیا گیا سوال کیتا گیا فرمایا صحابی رسول جی دسو تے صحیح تقوی کس چیز دا نام ہے تقوی دی کوئی مثال سمجھاؤ فرماندے نے جویں ایک بندہ حضرات محترم انہیں گزرنا ہے کانٹے دار جھاڑیاں دے وچوں اگے گزرنا ہے سفر اپنا جاری رکھنا ہے تے جدوں کانٹے دار جھاڑیاں جان گیاں وہ بندہ اپنے وجود نو اور اپنے لباس نو سمیٹ سمیٹ کے انہاں کانٹے دار جھاڑیاں جو بچدا بچاندا اگے گزرے گا اللہ اکبر تقوی ایسے چیز دا نام ہے اے دنیا دے سارے معاملات انج سمجھ لے گناہاں والیاں جھاڑیاں نے کتے زنا والی جھاڑی کتے سود والی جھاڑی کتے رشوت والی جھاڑی گناہاں دیاں جھاڑیاں ظلم زیادتی والیاں جھاڑیاں قتل و غارت والیاں جھاڑیاں بڑیاں جھاڑیاں میرے تیرے سامنے نے اللہ اکبر جی میں ایک عام بندہ اپنے لباس تے اپنے آپ نو نہ کانٹے دار جھاڑیاں تو بچا بچا کے چلتا ہے انجی میں تو اپنی زندگی دا سفر جاری کرنا ہے اللہ اکبر جھاڑیاں آن گیاں بدکاریاں والیاں جھاڑیاں آن گیاں زناکاریاں والیاں جھاڑیاں آن گیاں ظلم زیادتی والیاں مگر انہاں دے قریب نہیں جانا بچانا ہے اپنے آپ نو انہاں تو بچ کے گزر جانا ہے اے دے چی میری تیری بھلائی ہے اے دے چی تیری میری بہتری ہے وگرنہ اللہ دا عذاب بڑا سخت ہے ان اللہ شدید العقاب اللہ دا عذاب بڑا ہی سخت جے اللہ دی گرفت بڑی مضبوط جے اللہ دا عذاب آ گیا پھر بچ نہیں سکو گے اللہ اکبر آج اتنا ظلم کیتا جا رہی ہے ایڈیاں ایڈیاں زیادتیاں میں حیران ہو جانا ماں اے پتوں کی دے اندر ویکھیا نہیں جے سنیا نہیں جے میڈیا تے اس جناب چند ظالماں نے ایک گھر دے اندر ڈکیٹی بھی کیتی ہے اللہ اکبر مال بھی لٹ لیا تے سکے باپ دے سامنے دی معصوم بچی دی عزت نو تار تار کر دیتا ہے سکے باپ دی آنکھاں دے سامنے او دی بیٹی دی عزت نال بھی کھلواڑ کیتا ہے اوے تانوں حیا نہ آیا تانوں کیوں نہ رب دا ڈر آیا خدا دی قسم یار اگر میرے پاک پیغمبر دیاں دعاواں سمت واسطے رحمت والیاں نہ ہوندیاں ایڈے ایڈے ظلم تے اللہ اکبر تیرے معاشرے چ کیتے جا رہے نے زمین دے اندر ہی دھنسا دیتا جاندا آسمان زمین تے ڈگ جاندا چند ستارے بے نور ہو جاندے اتنے ظلم ایک باپ دے سامنے دی بیٹی دی عزت نو برباد کر دیتا جائے سریام کر دیتا جائے اللہ دے بندیا کتنا بڑا گناہ ہے پر جناب لوگ ٹس تو مس نہیں پیوندے لوگاں نو اس باپ دا فکر ہی کوئی نہیں ان بطش ربک لشدید اللہ دی پکڑ بڑی مضبوط ہے اگر اللہ فرعون نو غوطے دے کے پانی چ مار سکدا ہے یہ اللہ نمرود دے سر چ جتیاں مرا سکدا ہے یہ اللہ تعالی قارون نو دے خزانیاں سمیت زمین اندر دنسا سکدا ہے تے تو کیڑی چیز ہے اللہ اکبر بس میرے اللہ دی رحمت ہے میرے اللہ تعالی دا اللہ اکبر حضرات محترم میرے اللہ رب العالمین دی حلیمی ہے کہ تم بچیا پھرنا ہے بعد آ جائے نہ بدیاں تو بعد آ جائے نہ گناہاں تو چنگا رہ جائے گا اگر اللہ دی گرفت آ گئی پھر تینوں کوئی چھڑا نہیں سکے گا اج کسے دے پلاٹ تے قبضہ کر کے اج کسے دے مال تے قبضہ کر کے اج کسے دے بچے نو مار کے اج کسے نو قتل کر کے سمجھنا ہے مینوں کون پھڑے گا مینوں کون ہاتھ لائے گا میں جاننا وا اج دنیا دا پیسہ تے تیریاں شہرتاں تے تیریاں چودھراں تیریاں بدماشیاں شاید لوگاں کول تینوں بچا لین گیاں پر ان قریب اللہ دیا بندیا اللہ دی پکڑ تو آ جائے گا آج جانا مینوں کون پھڑے گا اوتھے تینوں چھڑائے گا بھی کوئی نہیں اوتھے تیرا حمایتی بھی کوئی نہیں بنے گا لہذا میرے مسلمان بھائیو اپنی آخرت دا فکر کر لو اللہ اکبر مظفر گڑھ دے
علاقے اندر اتنا ظلم ہویا ہے، ایک گھر دے جناب 5 افراد نو چھریاں مار مار کے قتل کر دیتا گیا ہے۔ میں حیران ہو گیا، چھوٹے چھوٹے بچے جناب 6 سال دے، 5 سال دے، 10 سال دے چھوٹے چھوٹے بچیاں دے گلے چھریاں نال کٹ دیتے گئے نے، کادے لئی؟ چند مرلیاں زمین واسطے، دنیا دے چند ٹکیاں واسطے۔ انہاں دے سامنے انہاں دی ماں نو ذبح کر دیتا گیا ہے، انہاں دے بچیاں نو قتل کر دیتا۔ اس ماں تے کی بیتی ہوئے گی جدیاں اکھاں دے سامنے ان دے بچیاں نو چھریاں مار کے مار دیتا گیا ہوئے؟ اس ماں تے کی بیتی ہوئے گی جدے لختے جگر دے ٹکڑے ہی کر دیتے گئے ہون؟ انہاں بچیاں تے کی بیتی ہوئے گی جنہاں دے سامنے انہاں دی ماں دی لاش نو اللہ اکبر چھریاں دے نال چھنی کر دیتا گیا ہوئے، تے انہاں دے باپ نو جناب لٹکا کے جناب چھت دے نال انہوں قتل کر دیتا جاوے۔ ایڈے ایڈے ظلم پہ ہوندے نے، ایڈیاں ایڈیاں زیادتیاں پہ ہوندیاں نے۔ اللہ اکبر، اے ظلم تو جناب اے نہ سمجھی کہ میرا اللہ غافل ہے، اللہ نو پتہ ہے تسی ظلم کر دے پے جے، اللہ دے علم اندر ہے تسی زیادتیاں کر دے پے جے، اللہ نے تواڈیاں مہاراں ذرا ٹھلیاں کر دتیاں نے۔ اللہ فرماندے نے آئی جانا نا تو میرے دربار اندر، میں پوچھاں گا تیرے کولوں، میں لواں گا حساب تیرے کولوں۔ اوے قیامت والے دن دا بھی کدی فکر کریا کر، اللہ دی عدالت دے اندر ایسی کیفیت ہوئے گی، نبی بھی کمبرے ہون گے، ولی بھی کمبرے ہون گے، رب نفسی دیاں صداواں ہون گیاں۔ اج تے تینوں 5 فٹاں تے بڑا مان ہے، 6 فٹاں تے بڑا مان ہے، مینوں کون گلاوے، مینوں کون گراوے؟ اج پیسیاں تے چودھراں تے تینوں مان ہے۔ قیامت دا دن جدوں آنا ہے او سونیا، اللہ فرماندے نے محبوب پیغمبر تسی سمجھو گے قبراں وچوں نکلن والے ہون جی پاگل ہو گئے، چلے ہو گئے نے، نہیں سونیا پاگل نہیں ہوئے ہون گے۔ او قیامت دے دن دا زلزلہ ایڈا بھیانک ہوئے گا، دن ایڈا خطرناک ہوئے گا، لوگاں دے ہوش ہی اڑ جان گے، لوگاں نو سمجھ نہیں آئے گی بن کی گیا۔ اِذَا السَّمَاءُ انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ۔ اللہ فرماندے نے قیامت دا دن آئے گا، آسمان پھٹ جائے گا، آسمان ٹکڑے ٹکڑے ہو جائے گا، آسمان ریدے ریدے ہو جائے گا۔ وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ، آسمان دے ستارے بھی چڑھ جان گے، آسمان دے ستارے بھی بے نور ہو جان گے۔ اللہ اکبر۔ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ، اللہ اکبر، زمین جڑی پانی دے چشمے ابالن لگ جائے گی۔ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، قبراں پھٹ جان گیاں تے میتاں باہر آ جان گیاں۔ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ، مولا کریم فرماندے نے پھر ہر بندے نو سمجھ آ جائے گی میں آخرت واسطے کل آ جائے گی، میں آخرت واسطے کیڑی کمائی کر کے آیا۔ اور ویریا اس دن واسطے بھی تے کچھ سوچ لے، اج ظلم کیتی جانا تے تینوں رب دا ڈر ہی کوئی نہیں، اللہ دی پکڑ تیرے تے آن والی ہے۔ اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ مولا کریم فرماندے نے لوگاں دے حساب دا دن بالکل قریب آ گیا ہے، مگر لوگ نے کہ غفلت دے اندر نے، انہاں نوں فکر ہی کوئی نہیں۔ اللہ اکبر، مینوں دس یار کتنا بڑا ظلم ہے، چھوٹے چھوٹے بچیاں نوں چھریاں مار مار کے قتل کر دیتا جائے، انہاں دی ماں نوں قتل کر دیتا جائے، اور انہاں دے باپ دے گلے چ رسی پا کے جناب مکان دی چھت نال لٹکا دیتا جائے۔ اس ظلم دے بدلے دینے پہن گے، انہاں زیادتیاں دے بدلے تے اللہ دی عدالت تے انج دی او سونیا۔ دنیا اندر ایک سنگاں والی بکری نے اگر بغیر سنگاں والی نو کوئی ٹکر بھی ماری ہے، اللہ تعالیٰ نے انہوں بھی بدلہ لے کے دینا ہے۔ تے جنہیں چھوٹے چھوٹے بچیاں نو چھریاں مار کے قتل کر دیتا ہے، جنہیں جناب 7 دن دی بیٹی دی جناب چھاتی اندر 5 گولیاں مار کے جناب 7 گولیاں مار کے اپنی بیٹی نو مار چھڑیا ہے، او دا بھی تے حساب ہوئے گئی نا۔ جنہیں اپنے باپ دی دولت واسطے گڑا کٹ دیتا ہے، جنہیں جناب اللہ اکبر ایک باپ دے سامنے ہوندی معصوم بیٹی دی عزت نو برباد کر دیتا ہے، انہاں دا بھی تے حساب ہوئے گا۔ اللہ تعالیٰ نے اپنی کٹہرے چیناں نو تے کھڑے کر لینا ہے۔ اوے اج دنیا دی عدالت دے اندر پاویں کیس ایڈا بڑا نام ہی ہوے، جان لگے ہی بندے نو ڈر لگدا ہے، اللہ بچا کے رکھے نا کچہریاں عدالتاں تو۔ تے کدی سوچئے ہی میرے رب دی عدالت وچ کیویں کھڑا ہونا ہے، کدی سوچئے ہی میرے اللہ دی عدالت وچ کیویں جا کے کھلونا ہے، کی جواب دینا ہے۔
اللہ اکبر کدی او دے بارے بھی سوچ لے اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو ڈر جاؤ کائنات دے رب کولو خوف خدا پیدا کر لو اللہ اکبر حضرات محترم دلیں جلا دا خوف پیدا کرو ولتنظر نفس ما قدمت لغد اللہ فرماندے نے اپنے آن والے کل دیاں تیاریاں کر لو اپنے آن والے کل دے بارے بھی کوئی غور و فکر کر لو آج جمعہ اللہ نے ہفتے والے دن دی گل نہیں کی تھی اللہ اکبر آج 3 جون ہے اللہ تعالی نے 4 جون دی گل نہیں کی تھی پتہ ہے کیڑے کل دی گل ہو رہی ہے اللہ اکبر اللہ تعالی اس کل دی گل پہ کر دینے آج بازار اندر جاویں نا تے لوگ تینوں حاجی صاحب کہہ کے بلاندے نے لوگ تینوں قاری صاحب کہہ کے بلاندے نے لوگ تینوں جناب مدنی صاحب کہہ کے بلاندے نے آج بازار اندر جاویں لوگ آندے نے عبداللہ آ گیا عبد الرحمن آ گیا پر اللہ اس کل دی گل پہ کردا ہے فیصلہ بادیا جدوں تو بازار اندر جائیں گا لوگ تینوں قاری نہیں کہن گے لوگ تینوں عبداللہ تے عبد الرحمن نہیں کہن گے لوگ کہن گے او تکو نا یار جنازہ جاندا پیا جے او ویکھو نا یار فلاں بندے دی میت جاندی پئی جے او ویکھو نا اون دی ڈیڈ باڈی جاندی پئی جے ایسا حادثہ ہویا ہے بندے دی لاش دا پتہ نہیں پیا لگدا ٹکڑے لے کے جاندے پے نے گوشت دیاں بوٹیاں لے کے جاندے پے نے اللہ اکبر کتنے معاملات تیرے سامنے کنیاں جناب گلاں تیرے سامنے کتنے واقعات تو اکھاں نال ویکھ لے اینا اس مسجد دیاں صفاں دے اندر بیٹھن والے کتنے لوگ سن اللہ اکبر جڑے بیٹھے ہوندے سن جمعہ سنیا کردے سن جمعہ پڑھیا کردے سن مینوں وکھا کتے چلے گئے نے اللہ اکبر اس مسجد وچ جمعہ پڑھن والے اللہ اکبر بزرگ کتے چلے گئے نے اس مسجد وچ جمعہ پڑھن والے بھائی اسحاق رحمانی صاحب تے بیٹھے ہوندے سن بابا جی اسحاق صاحب تے بیٹھے ہوندے سن بھائی آیا صاحب دے والد محترم تے بیٹھے ہوندے سن اسی مسجد وچ نمازاں پڑھن والے بابا جی ساڈے بزرگ بھائی عبد الوہی صاحب دے والد محترم تے بیٹھے ہوندے سن او یارا او ٹر گئے کل میں بھی چلیا جانا ہے کل تساں بھی چلیا جانا ہے کل انج دا آئے گا جدوں تیری مسجد چلان ہوئے گا تواڈے مولوی صاحب دنیا چھڈ کے چلے گئے نے اج تو بعد مدنی سب جمعہ نہیں پڑھان گے کوئی اور مولوی جمعہ پڑھائے گا کی بنیا اگے دنیا ہی چھڈ کے چلے گئے مرتے جانا ہے میں بھی مرتے تسی بھی جانا ہے اللہ اکبر کتنے چلے گئے کتنے جان والے نے اللہ اکبر اپنی موت دا بھی خیال کریا کر اپنی آخرت دا بھی خیال کریا کر وَلْتَنْظُرْ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدْ اللہ فرماندے نے میرے بندے کوئی اپنی آخرت دی بھی تیاری کر لے اپنی آخرت دے بارے بھی اوے ظلم کرنے والے آپ تیری آخرت بھی آن قریب آن والی ہے تیری موت دا پیغام بھی آن قریب آن والا ہے اور یار جدوں مر گئے کدی سوچے اج نماز نہیں پڑھدا جدوں موت آ گئی تے تیرے حصے دیاں نمازاں کنے پڑھنیاں نہیں اوے اج تو اللہ دے رستے چ خرچ نہیں کردا اج موت آ گئی تے کنے خرچ کرنا ہے او اللہ دے بندیا اج تو لوکاں نال ظلم زیادتی تو بعد نہیں ہوندا موت آ گئی تے کی کریں گے سنبھالو دولت دا اللہ دے بندیا اپنی آخرت دا فکر کر وَلْتَنْظُرْ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدْ وَاتَّقُوا اللَّهَ ڈر جا کائنات دے رب کولو خوف خدا پیدا کر اللہ اکبر مولا کریم فرماندے نے ڈرو خدا دے قہر کولو اللہ دے عذاباں کولو ڈر جاؤ اللہ اکبر میں تانوں دعوت فکر دیواں دعوت فکر اللہ اکبر آکڑتے مغروری بندیا آکڑتے مغروری بندیا کانوں کرنے دنیا تے آکڑتے مغروری بندیا کانوں کرنے دنیا تے کر کچھ خوف خدا دا بندیا تھوڑے سا تیرے دنیا تے آکڑتے مغروری بندیا کانوں کرنے دنیا تے آکڑتے مغروری بندیا کانوں کرنے دنیا تے کر کچھ خوف خدا دا جلیا تھوڑے سا تیرے دنیا تے آکڑتے مغروری بندیا سوچ سوچ کے قدم اٹھاویں
سوچ سوچ کے قدم اٹھاوی دنیا فانی بندیا ہوئے سوچ سوچ کے قدم اٹھاوی دنیا فانی بندیا ہوئے کر کر کے تو نیک عمل دامن بھر لے بندیا ہوئے دامن بھر لے بندیا ہوئے موت نو ہر دم یاد رکھی بھول نہ جاویں دنیا تے موت نو ہر دم یاد رکھی بھول نہ جاویں دنیا تے کر کچھ خوف خدا دا بندیا تھوڑے سا تیرے دنیا تے آکڑ تے مغروری بندیا کانوں کرنے دنیا تے آکڑ تے مغروری بندیا چھڑ جہان نو ٹر جانا ہے یاد تے کر اس ویلے نو چھڑ جہان نو ٹر جانا ہے یاد تے کر اس ویلے نو قبراں دے وچ رل جانا ہے چھڑ کے سارے میلے نو مٹی دے وچ رل جانا ہے چھڑ کے سارے میلے نو چھڑ کے سارے میلے نو چھڑ کے سارے میلے نو جو کرنے سوال فرشتیاں جو کرنے سوال فرشتیاں بھول نہ جاویں دنیا دے جو کرنے سوال فرشتیاں بھول نہ جاویں دنیا دے بھول نہ جاویں دنیا دے موت موت تینوں دیوے صدامہ موت یہ تینوں دیوے صدامہ تھوڑے سا تیرے دنیا تے آکڑ تے مغروری بندیا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد فرمایا ڈر جو اللہ تعالیٰ دی ذات کولوں خوف خدا پیدا کر لو حضرات ذی وقار توجہ کرے آجے غور کرے آجے اور یارا میں تے تو تے اللہ دی ذات تو آج ڈر دے ہی کوئی نہیں ساڑھے دل اندر خوف خدا ہی کوئی نہیں رہ گیا اللہ اکبر جاننا ہے میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دی ذات تو کتنا ڈریا کر دے اللہ دا دل چپنے خوف کتنا رکھیا کر دے اور سونیا میرے نبی تے اللہ اکبر معصوم عن الخطا نے میرے نبی تے جناب دنیا دے اللہ تعالیٰ نے راہبر تے لیڈر بنائے نے امام الانبیاء میں تے تو تے بڑے گناہگار تے بڑے سیاکاراں میرے نبی نو اللہ تعالیٰ نے گناہ تو انجی پاک بڑھایا ہے پر میرے نبی اللہ تعالیٰ دی ذات تو اس قدر ڈریا کر دے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین بیان کر دے نے کہ میرے پیغمبر اللہ تعالیٰ دی انج خشوع و خضوع نال عبادت کریا کر دے آپ نماز پڑھ دے ہوئے انج رویا کر دینا اللہ اکبر انج لگدا سی جی میں آپ دا سینہ جڑا ہے انج کھولدا پیا جی میں ہنڈیا دے اندر پانی ابالے پیا ماردا ہوئے انج اللہ اکبر اللہ تعالیٰ دے عذاباں تو میرے نبی ڈریا کر دے اور جان دیو آج میں تو تے کسی نال ظلم کر لئیے آنے سانو کون پوچھے گا کوئی مسئلہ نہیں جنوں مرضی لوٹ لئیے جی مرضی عزت تباہ کر دئیے پر میرے نبی نو انیاں فکراں اپنی آخرت دیاں انہا اللہ دے عذاباں تو ڈر لگدا ہے اللہ میرے نبی نے کدی کسی نال ظلم نہیں کیتا کدی کسی نال زیادتی نہیں کیتی مگر زندگی دے آخری ایام میرے پیغمبر دے اور نبی پاک علیہ السلام نے صحابہ نو جمع کر لیا مسجد نبی دے اندر تے میرے نبی نے خطبہ ارشاد فرمایا آقا فرماندے نے میرے صحابہ زندگی دا پتہ کوئی نہیں اگر زندگی اندر نہ چاندے ہویا کدی میرے کو کسی نال کوئی ظلم ہو گیا ہوئے کوئی زیادتی ہو گئی ہوئے آج ویلائیں میرے کو حساب لے لو آج وقت ہے میرے کو بدلہ لے لو اللہ دی عدالت اندر میرے کو بدلہ نہیں دیتا جائے گا اللہ دی عذاب بڑے ہی سخت نے اللہ دی گرفت بڑی مضبوط ہے میں اتھے بدلہ نہیں دے سکاں گا آج ویلا جے میرے کو بدلہ لے لو صحابہ سن کے حیران پریشان نے اللہ دے نبی جی تسی کنے نال زیادتی کیتی ہے نہ سونیا تسی کدی کسی نال ظلم کیتا ہی کوئی نہیں اللہ اکبر تے اسی کون ہونے آ تواڈے کول بدلہ لین والے نہ میرے صحابہ اج میں حاضر ہاں تواڈے سامنے بدلہ دین نو تیار ہاں پر اللہ
دی عدالت اندر میرے کو بدلہ نہیں دیتا جانا، اج ویلا جے بدلہ لے لو۔ ایک جوان کھڑا ہو گیا، کہندا سونیا میں بدلہ لینا چاہنا وا، میرے نال ایک دفعہ تسی جناب زیادتی کیتی ہے۔ اللہ اکبر، کی زیادتی تیرے نال ہوئی ہے؟ فلاں جنگ دے مقام تے تسی مجاہدین دیاں صفاں سیدھیاں کرا رہے سی، اللہ اکبر، تے تسی میرے پیٹ دے اندر پیٹ تے چھڑی مار کے مینوں کیا سی پیچھے ہو جا، اپنا پیٹ پیچھے کرتے سب سیدھی کر لے۔ اللہ اکبر، سونیا محبوبہ میں بدلہ لینا چاہنا وا۔ ایدے گل کیتی تے صحابہ دیاں چیخاں نکل گئیاں، میرے نبی دے یار رون لگ پے۔ اللہ دیا بندیا، نہ اللہ دے نبی کو بدلہ لین دی گل پہ کرنا، کی تینوں اللہ دے نبی نے کہہ دیتا ایک چھڑیاں میں مذاق نال پیار نال میرے نبی مار لی ہوئے گی؟ تے اللہ دیا بندیا تو ویکھدا نہیں میرے نبی دی طبیعت کتنی خراب ہے تے تو کیوں انج پیا کرنا؟ نہیں سونیا میں بدلہ لینا چاہنا۔ تے میرے نبی فرماندے صحابہ آ لین دیو، بدلہ دین نو تیار ہاں، پر اللہ دی عدالت جو بدلہ نہیں دیتا جائے گا۔ اج میں تو تے کدی سوچے ہی کوئی نہیں، جنوں مرضی مار دیتا، جنوں مرضی تھپڑ مار لیا، جدی مرضی عزت تباہ کر دیتی، جدی مرضی غیرت دے دشمن بن گئے، فکر ہی کوئی نہیں کہ اللہ دی بارگاہ چ حساب بھی دینا پینا ہے۔ اوے نبیاں دا امام ہے، میرا مرشد تے میرا پیر ہے، فرمایا لے لو بدلہ میرے کولو۔ میں کہنا وا ابو بکر کہندے ہونے نے، او ویریا میری کمر تے 1000 کوڑے مار لے پر میرے نبی کو بدلہ نہ نہیں۔ میرے بلال کہندے ہونے نے مار لے مینوں جنہ مار نہیں، پر میرے نبی کو بدلہ نہ نہیں۔ اللہ اکبر، وہ کہندا میں بدلہ لینا ہے۔ سونیا تسی میرے بدن تے چھڑی ماری سی، چھڑی انہوں پھڑا دیتی گئی ہے۔ صحابہ دے کلیجے منہ نوں پیاندے نے، یار کی بنے گا اج ساڈی موجودگی دے اندر اگر نبی پاک نے اس بندے چھڑی مار دیتی؟ سونیا محبوبہ، اللہ دے نبی جی جدوں تسی مینوں چھڑی ماری تے میرے پیٹ تے کپڑا کوئی نہیں سی۔ اللہ اکبر، میرا نبی ایڈا اللہ تو ڈرن والا، میرے نبی نے اوے اج تے ایتھے دنیا دا کوئی لیڈر ہوئے نہ دنیا دا لیڈر، انہوں مجمع چ کوئی بندہ گال کر دے وے، موقع تے پاویں چپ کر جائے، بعد چ بندہ انجی چکا دے گا، بندہ لبے گا ہی نہیں توانوں۔ اللہ اکبر، یار بیلی بندے دے نال کھڑے ہونا تے سکا باپ بھی ہوئے کر کے پتر نو بلائے تے پتر بھی کہہ رہے ہوندا ابا میرے یاراں دے سامنے میرے ننے جی گل نہیں کرنی، کر جا کے جو مرضی کر۔ میرے نبی دے یار جانی سہر کول نے، او کہندا سونیا کپڑا ہٹاؤ میں چھڑی مار کے بدلہ لینا چاہنا وا۔ اللہ اکبر، میرے نبی نے اپنی کمر تو کپڑا ہٹا لیا ہے۔ وَلْتَنْظُرْ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدْ، کیونکہ اپنی آخرت چنگی بنانی ہے۔ میرے نبی نو آخرت دیاں فکراں نے، حالاں میرے نبی معصوم عن الخطا، امت نو درس دیندے پے نے۔ لوگوں مینوں ایڈی فکر ہے تے تانوں بہتی فکر کرنی چاہیے۔ اللہ اکبر، جدوں کپڑا ہٹایا نا تے او صحابی میرے نبی دی کمر مبارک نال چمڑ گیا کہ بوسے لین لگ پیا۔ سونیا کون بد نصیب تواڈے کول بدلہ لینا چاہندا ہے؟ میں تے ایک جناب موقع دی مناسبت دے نال پروگرام بنایا سی، چلو سبھی نبی پاک دے اج وجود اندر دے بوسے لے لواں، ہو سکدا ہے کائنات دا رب میرے تے جہنم دی اگ نو حرام کر دے۔ سونیا بدلہ نہیں لینا چاہندا۔ اللہ اکبر، گل جڑی میں اصل سمجھانا چاہنا وا ویریا، نبی پاک علیہ السلام اللہ تعالی دی ذات تو اتنا ڈریا کردے سن۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی تینوں گل سناواں، میرے ابو بکر صدیق میرے نبی دے خلیفہ نے، وہ صحابی میرے پیغمبر دا، اسلام دیاں بنیاداں دے اندر پہلا مسلمان ہے اسلام دا۔ اللہ اکبر، میرے نبی دار جگہ تے صاحب دین والا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، فضائل نے زیادہ میرے پیغمبر فرماندے نے ابو بکر میری امت دے اندر تو ہی پہلا خوش نصیب ہوئے گا کہ جنت دے 8 دروازے جنہوں واجہ مار مار کے کہن گے ابو بکر تو میرے بھی چو جنت دے لنگ جا۔ تے حضرت ابو بکر صدیق اتنا ڈریا کردے سن اللہ دے عذاباں تو، چلے جاندے نا باغ بغیچے دے اندر تے اوتھے پرندے جڑے نے پھل کھا رہے ہوندے اور چہچہا رہے ہوندے تے فرماندے نے کاش میں بھی انج دا ایک پرندہ ہوندا تواڈے طرح کھاندا پیندا بھی رہندا تے حساب نام دینا پیندا، کاش میں بھی تواڈے طرح ایک پرندہ ہی ہوندا۔ آخرت دا فکر اس قدر زیادہ، اللہ دا ڈر اس قدر زیادہ، رب دی بارگاہ چ سامنا کیویں کرنا ہے، اللہ دی بارگاہ چ کیویں جا کے کھلونا ہے، کدی تو بھی سوچی آئی، کدی میں بھی اس بات تے غور کیتا ہے۔ اوے ویریا، اللہ دے عذاب بڑے ہی سخت نے، اللہ دی گرفت بڑی مضبوط ہے، اپنی آخرت دا فکر کریا کر۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، اج ساڈے حکمراناں نوں تے اس بات دا فکر ہی کوئی نہیں، غریب نو ظلم دی چکی اندر پیسدے
بھیجتے چلے جا رہے ہیں. اللہ اکبر. فکر ہی کوئی نہیں اس گل دا کہ اللہ دی بارگاہ وچ سانو جناب حساب بھی دینا پینا ہے. اج تے ساڈے حکمراناں نو جناب ہر بندے نو اپنی اپنی ایک آندا مینوں کرسی دتی جائے تے دوجا آندا مینوں دتی جائے. حدیث میں اج پڑھیے تے میرے رونگٹے کھڑے ہو گئے. حضور فرماندے نے جیڑے بندے نو لوگاں دے درمیان حاکم بنا دیتا گیا, منصف بنا دیتا گیا, قاضی بنا دیتا گیا, انج سمجھو بغیر چھری دے ہی انہوں ذبح کر دیتا گیا ہے. بغیر چھری دے ہی اس بندے نو ذبح کر دیتا گیا ہے. کیونکہ جنہوں قاضی بنایا گیا, جنہوں حکمران بنایا گیا, او دے حساب بڑے ہی سخت ہونگے, او دے حساب بڑے ہی سخت ہونگے. اللہ اکبر. بندے نو زنجیراں چ جکڑ کے لے آندا جائے گا اللہ دی عدالت دے اندر تے اللہ تعالی اے جی رعایا کول سوال کرنگے. دسو نا اللہ اکبر مینوں حکمران بنایا, مینوں تہاڈا وارث بنایا, لیڈر بنایا, دسو تہاڈے نال کنج دا انصاف کیتا گیا ہے. وزیر اعظم صاحب اور دیگر سیاسی لیڈران بڑا تنو شوق ہے چودھری بنن دا, بڑا تنو شوق ہے وزیر اعظم بنن دا, بڑا تنو شوق ہے ملک دا نواب بنن دا. اللہ دی عدالت اندر زنجیراں چ جکڑ کے تانوں لے آندا جائے گا تے پوچھیا جائے گا فلاں جناب پتو کی دے اندر باپ دے سامنے دی بیٹی دی عزت لٹی گئی, کی کر کے وکھایا جے. سہیوال دی اندر ایک فیملی نو گولیاں مار مار کے چھاتیاں چھنی کر دتیاں گئیاں, کی عدل کر کے وکھایا جے. اے مظفر گڑھ دے اندر ایک گھر دے اندر 5 جناب افراد نو چھریاں مار کے قتل کر دیتا گیا, کی عدل وکھایا جے. اے جڑا میاں والی دے اندر معصوم بچی دی چھاتی اندر باپ نے 5 گولیاں ماریاں, کی عدل وکھایا جے. اللہ تعالیٰ ایک ایک گل دا سوال کرے گا, پوچھے گا تیرے کو ایک ایک گل, پھر جواب دینے پین گے چودھریو. اللہ اکبر. میرے نبی فرماندے نے جنوں حاکم بنا دیتا گیا بغیر چھری دے انہوں ذبح کر دیتا گیا. اللہ اکبر. میں پڑھنا وا محدثین ائمہ دین اور تابعین حضرات جڑے سن, جدوں انہاں دے بارے جناب کیا جاندا کہ تانوں حاکم بنایا جائے گا, او اونجی جناب معذرت کر لیا کر دے, او دوڑ جاندے. میں ایک جناب تابعی دے بارے پڑھ رہا سی, انہاں دے بارے مشورہ ہویا کہ انہاں نوں اپنا وقت دا حاکم بنا دئیے, قاضی بنا دئیے. تے انہاں نوں علم ہو گیا, اونجی علاقہ چھڑ کے دوڑ گئے, اونجی جنگلاں ول روانہ ہو گئے. نا میں حساب کیویں دینا ہے اپنے رب نو. ایتھے لوکاں نوں شوق چڑھے ہوئے نے. نا ویریا اللہ دیا بندیا, اللہ دی گرفت بڑی مضبوط ہے. حساب دین دیاں تیاریاں کر, اپنے آخرت دیاں تیاریاں اپنے تصحف بھی کدی کر لیا کر. کی کردا پیاں تے کنے گناہ میں کما لینے. وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ. ڈر پیدا کر دل دے اندر, خوف خدا پیدا کر. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ, حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماندے نے میں ایک دن جناب عمر رضی اللہ تعالیٰ دے نال گیا. حضرت عمر کون نے جدیاں نیکیاں آسمان دے ستاریاں نال وی بہتیاں. حضرت عمر کون نے جنوں میرے نبی نے منگ کے اللہ کو لے آئے. حضرت عمر کون نے جنہ دا محل میرے نبی نے جنت چاپ ویکھے آئے. حضرت عمر حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے کہ حضرت عمر دے نال میں جا رہا ہاں. حضرت عمر ایک باغ وچ داخل ہو گئے تے میں باہر کھڑا, ایک دیوار دی اور دے پیچھے حضرت عمر چلے گئے تے میں دوسری سائڈ تے اچانک میرے کان وچ آواز آئی. حضرت عمر خود اپنے آپ نہیں رو رو کے کئی جنبے نے عمر اوے خطاب دے بیٹے عمر کی سمجھنا ہے تو حکمران بن گیا, تو امیر المومنین بن گیا تے بڑا بڑا تیر مار لیا, بڑی وڈی چودر لے لی. کدی یہ بھی سوچی آئی عمر کہ تینوں اللہ دی بارگاہ چ حساب کیویں تو دیویں گا. کدی یہ بھی سوچی آئی, کدی اس گل تے بھی غور کیتے. کلے بہ کے روئی جاندے نے, آنسو بائی جاندے نے, گڑ گڑائی جاندے نے تے اللہ دی عذاب تو ڈری جاندے نے. عمر تو خطاب دا پتر ہے, اللہ تینوں دین دی وجہ کر کے عزتاں دے دتیاں. خیال کری کتے اپنی آخرت برباد نہ کر لئی, خیال کری دنیا دے لالچ اندر اپنی آخرت نو تباہ نہ کر کے بہ جاویں. صحابہ نو تے ایڈیاں فکراں اور ایڈا اللہ دا خوف ہوندا سی دل اندر. اللہ اکبر. ایک دن نہ جناب ایک قاری قرآن دی تلاوت پیا کردا ہے تے پڑھدا ہے ان عذاب ربک لواقع. اللہ اکبر. ان قریب اللہ دا عذاب واقع ہون والا ہے تے
میرے عمر نے قرآن دی آیت سنی ہے چیخا مارن لگ گئے اور جناب زمین تے گر گئے غشی تاری ہو گئی حتیٰ کہ 1 مہینہ تک حضرت عمر رضی اللہ تعالیٰ چار پائی تے ڈگ پہ بیمار ہو گئے میرے حضرت عمر ایڈا شجاع آدمی ایڈا دلیر آدمی جنہوں مانگ کے میرے نبی نے اللہ تعالیٰ کو لے آئے اللہ اکبر اللہ دی عذاب دی گل سن کے ان عذاب ربک لواقع ان قریب اللہ دا عذاب واقع ہون والا ہے میرا عمر چار پائی تے ہی ڈگ گیا ہے لوگ تیمارداری کرنے واسطے آندے عمر جی تانوں کی ہو گئے کیڑی بیماری لگ گئی ہے یار مینوں ڈر لگن لگ پیا اللہ دے عذاب تو اللہ اکبر کدی تم ہی اس بات تے غور کیتا ہی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ قبر تے جاندے نا اتنا زیادہ روندے کہ تھلوں زمین جڑی ہے جتے بیٹھے ہوندے او پانی نال تر ہو جایا کردی اللہ اکبر صحابہ کہندے امیر المومنین جی تسی جناب تواڈے سامنے جہنم دا ذکر بھی ہوندا ہے تواڈے سامنے جناب پل صراط دا ذکر بھی ہوندا ہے قیامت دیاں ہولناکیاں بھی بیان ہوندیاں نے تے قبر تے آ کے اتنا زیادہ قادل ہی روندے ہو کدی تم ہی غور کیتا ہی کدی کلا بیٹھ کے اپنی قبر دے معاملات بھی سوچ لیا کر کدی قبرستان جا کے اپنے پیاریاں واسطے دعا کر کے اپنا مندر بھی تک لیا کر اوے اے مٹی ہے اے قبر ہے جتھے تینوں بھی آنا پینا ہے جتھے مینوں بھی جانا پینا ہے اس قبر دے اندر ساڈے بھی تے معاملات ہونے نے ساڈے بھی حساب ہونے نے قبر اندر اٹھا لینا آ کے فرشتیاں نے تے پوچھنا ہی ہونا من ربو کا ماں دینوں کا من نبیوں کا حساب دینا پینا ہے قبر اندر تنہا کے لے ہونا ہی حضرت عثمان رو رو کے کہتے نے ویریو تانوں میں کی دساں اللہ اکبر میں ڈرنا ہے اس بات تو میں خوف کھانا ہے جہنم دیاں گلاں اور نے قیامت دیاں گلاں اور نے اوتھے کوئی ایک نہیں ہوئے گا کئی بد نصیبے گرفتار ہون گے پر قبر ایسا تنہائیاں دا گھر ہے جتھے ماں بھی کوئی نہیں ہونی جتھے باپ بھی کوئی نہیں ہونا کوئی سجن بیلی نہیں کوئی قریبی رشتہ دار نہیں کوئی اپنا بیگانہ ہے تے کوئی نہیں ہوئے گا کلے پہ ہونا قبر اندر پتہ نہیں کی معاملات بڑھن گے قبر اندر پتہ نہیں کیویں حساب دینا ہے اسی اللہ دی بارگاہ دے اندر ویریا اللہ تو ڈر جا اپنی آخرت دا فکر کر لے اللہ تو ڈر جا اپنی قبر دے بارے بھی کدی کوئی سوچ لیا کر اللہ اکبر اے کی مان بیگانی دنیا دا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا سا وطن آیا بھی نہ رب دی یاد بھلا بندیا نہ رب دی یاد بھلا بندیا ایتھے جوڑے امیر غریباں دے ملدے کفن بھی نال نصیباں دے ملدے کفن بھی نال نصیباں دے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے تیرے اے بھی لین گلا بندیا کی مان بیگانی دنیا دا کی مان تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم آمنا اس دنیا نہ تیرے کم آمنا کتی دنیا کدن وفا بندیا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا ہر قدم سنبھل کے چا بندیا اور جڑے دنیا تے خان صدا گئے گھن او تے نال بھی کچھ نہیں چاہ گئے گھن جدوں موت آئے گی ویریا تیرے گل دا لباس پاڑ کے تیری سکی اولاد لا لے گی تیرے ہاتھ چاندی دی مندری بھی نہیں جان
جان دے گی اج کوٹھیاں تے مانے اللہ دی قسم ہے کوٹھی نہیں تینوں قبر دی کال کوٹھڑی لبے گی اج تینوں دولتاں تے مانے دولتاں نہیں تینوں دو کپڑیاں دے اندر صاف کپڑیاں دے اندر تینوں جناب فقیر بنا کے قبر دے سپرد کر دیتا جائے گا اج تینوں اپنیاں گڈیاں تے مانے انہاں گڈیاں تے نہیں بلکہ تیری چار پائی نوں کندھیاں تے رکھ کے لے جان گے تے جنگلے چ چھڈ کے آ جان گے تو روندا رہے گا چلاندا رہے گا میرا پتر مینوں نہ چھڈ کے جا میری بیوی کتھے چلی گئی میرے ماپے کتھے چلے گئے اج بیمار ہو میں تے تیرے ماں باپ دی نینداں حرام ہو جاندیاں نے اج تینوں تکلیف ہوئے تے تیرے بچے تیرے اوتے کھڑے ہو جاندے نے پر نبدا رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گوڑی موت والی سینے ٹھک جانی جدوں موت آ جانی ہے انہاں تیرے جمن والیاں آپ ہی تینوں مٹی چ پانا ہے جدوں موت آ جانی ہے تیرے ماں باپ بھی دو چار دن رون گے پھر حوصلے پھاڑ لین گے تے قبر اندر تینوں پتہ ہے تیرے نال کی بنے گا قبر اندر تینوں ہی پتہ ہوئے گا میرے نال کی بیت دیاں نے اللہ دیا بندیا اج ویلا ہے اللہ دے عذاب تو ڈر اج ویلا ہے اپنی آخرت دی تیاری کر اج وقت اپنے دل وچ خوف خدا پیدا کر لے اللہ دا ڈر پیدا کر لے اللہ فرماندے نے وادی من خاف مقام ربی جنتان جڑا بندہ ڈر گیا اللہ تعالی دی ذات کولو اللہ دا خوف دل وچ جنے بٹھا لیا اللہ دے سامنے کھڑا ہون تو ڈر گیا اسی اس بندے نوں جنت دا وارث بنا چھڈاں گے جنت دیاں نعمتاں عطا کر چھڈاں گے اللہ اکبر دوری جنت عطا کران گے ایسے بندے نوں حضرات محترم مر جانا ہے دنیا چھڑ کے چلے جانا ہے ہمیشہ نہیں ہو رہنا او جڑے دنیا تے خان صدا گئے گن او تے نال وی کچھ نہیں چا گئے گن او تے نال وی کچھ نہیں چا گئے گن انہاں دولتاں تے نہ مان کری انہاں شہرتاں تے نہ مان کری سب چھڈن تے پینا ہی راہ بندیا کی مان بیگانی دنیا دا اللہ اکبر آج تے زبان دی تیزی چلاکی وخا کے لوکاں نال فراڈ کر لینا ہے تے دھوکا کر لینا تے لوکاں دا مال کھا جانا ہے اوے ویریا ایک ایک جملے دا اللہ دی بارگاہ تینوں حساب دینا پے گا نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ امی ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نبی پاک دے کول دو میرے نبی دے یار آئے کوئی کیس لے کے آئے کوئی اپنا مسئلہ لے کے آئے کوئی انہاں دا آپس دے اندر کاروبار دا کوئی جناب اللہ اکبر پراپرٹی دا رولا ہے تے ایک دوجا جناب نبی پاک نال گلاں کرن لگ گئے ہر بندہ جناب اپنے آپ تو جناب ود کے تے بڑی تیز بیانی چلب زبانی دے نال گلاں پیا کردا ہے تے میرے نبی فرماندے نے گل سنو نوجوانو میری گل ایک ذہن نشین کر لو میں ایک بشر انسان اللہ دا بندہ وا کوئی بندہ اگر تواڈے وچوں تیز بول بول کے چلب زبانی دی وجہ کر کے تیزی چلاکی دی وجہ کر کے میرے کولو اپنے حق وچ فیصلہ کرا گیا تے او فیصلہ حقیقت تے مبنی نہ ہویا یعنی او فیصلہ بندے نے دھوکے نال میرے کولو کرا لیا غلط بیانی کر کے یاد رکھو انہیں کوئی دنیا نہیں کما لئی بلکہ جہنم نو اپنے نال لاٹ کرا لیا ہے انہیں جہنم دا ٹکڑا خرید لیا ہے تے جدوں میرے نبی یہ گل کیتی ہے نا تے دونوں میرے نبی دے یار زارو کی دار رون لگ پے دونوں چیخاں مارن لگ پے تے ایک دوجے نو کہندے نے یار میں لینی نہیں تو رکھ لے دوجا کہندا نہیں نہیں میں نہیں لینی تو رکھ لے میں کوئی نہیں فیصلہ کرانا مینوں نہیں چاہیے تو رکھ لے اللہ دے عذاب تو ڈر گئے اللہ دا خوف دل تاری ہو گیا کہ اگر جہنمی ہاتھ لینی ہے تو پھر فائدہ کی اس جداب دا لین دا اسی تے آنے نہ آئی جائے حرام دا مال سانوں تے پتہ بھی ہوندا ہے نا کہ گندا مال ہے اے سود دا مال ہے رشوت دا مال ہے لوکاں دے یتیماں دے مال پلاٹاں تے قبضہ کر کے بھی کھائی جانے ہاں انہاں نوں پتہ لگ گیا اگر کتے غلط فیصلہ ہو گیا کسی دا حق ماریا گیا اللہ اکبر سنیا دنیا تے ایک بلشت زمین تے بھی جن نے کسی دے نہ حق قبضہ کیتا ستاں زمیناں دا توق بنا کے اللہ دے گانے چ پا چھڈے گا تو کی جاننا ہے اللہ اکبر ڈر خدا دے کہر کولو اللہ دے عذاب نوں دعوت نہ دیا کر اللہ اکبر اے جن فتنے فساد تیرے تے آئے نے اج بارشاں دی بندش ہوئی پئی ہے چوریاں ڈکیٹیاں تے نکی نکی گل تے بندے مارے جا رہے نے اے ساریاں گلاں اج بڑے لوگ پریشان نے یار مہنگائی بڑی ہے تے بڑی مصیبت بن گئی ہے کدی اے وی کہہ بہ کے سوچیا کر کلے ہاں اے مصیبتاں ایاں کیوں نے
اے ٹینشناں نے ڈیرے لائے کیوں نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اللہ اکبر و سونیا اے جو فتنے فساد پھیلے نے میرے تیرے اپنے ہی ہتھاں دی کمائی ہے ساڈے اپنے ہی عیباں دا نتیجہ ہے ساڈے اپنے ہی گناہاں دا نتیجہ ہے اللہ اکبر ڈر جا اللہ دے عذاب کولوں خوف کھایا کر نبی پاک علیہ السلام نے ایک دن خطبہ ارشاد فرمایا تے میرے نبی نے جہنم دیاں ہولناکیاں بیان کیتیاں اللہ دے قہر دیاں گلاں لوگاں نوں سنائیاں نا ایک میرے نبی دا یار ہے او ڈر گیا چیخاں مارن لگ گیا تے روندا روندا اپنے گھر چلا گیا اتنا ڈریا اللہ دی ذات کولوں تے گھر جا کے کہن لگا مولا کریم میں گناہگار ہاں میں خطا کار ہاں میں نے کو میرے کول قبر دی عذاب نہیں برداشت کیتے جانے جہنم دیاں ہولناکیاں میرے کول برداشت نہیں ہونیاں اللہ جو سزا دینی ہے میں گناہگار نو دنیا تے دے لے دنیا تے جڑی سزا دینی ہے مینوں دے لے بیمار ہو گیا ہڈیاں دی مٹھ ہو گیا کھانا پینا چھڈ گیا میرے نبی دا یار آخرت دی فکر ہی یہ نہیں لگی اور میرے نبی فرماندے نے صحابہ جو میں جاننا وا جو میں ویکھنا وا تسی نہیں ویکھدے اگر تسی او جان جاؤ تسی مسکرانا اونجی بھول جاؤ تانوں رونا ہی یاد رہ جاوے تانوں ہسنا تواڈے چہرے تے کدی نہ آوے تسی اپنے جناب رام تے تسلیم اونجی بھول جاؤ اللہ اکبر حضرات محترم او صحابی رو رو کے دنیا تے دے لے آخرت دی عذاب میرے کول برداشت نہیں ہونے تے میرے نبی نے ویکھیا کنے دن بیت کے میرا یار نظر نہیں آیا صحابہ نو پوچھیا تے نبی پاک دے صحابی کہندا سونیا او تے جناب بیمار ہویا پیا اے منجی نال منجی ہو گیا ہڈیاں دی مٹھ بن گیا تے میرے نبی چلے گئے اپنے یار دے کول کی بنیا تینوں اللہ دیا بندیا آندا سونیا تسی اللہ دی عذاب دی گل سنائی تے میں ڈر گیا واں کیویں اللہ دی ذات دا مقابلہ کرنا ہے کیویں اللہ دی بارگاہ دے اندر جا کے حساب دینا ہے میں اللہ کول دعا کیتی ہے اللہ جو سزا دینی ہے مینوں دنیا تے ہی دے لے آخرت دیاں سزاواں میں نہیں برداشت کر سکدا تے نبی پاک علیہ السلام دیاں گلاں سن کے میرے نبی وی رو پے تے نال ہی آقا فرماندے نے ویر انج کدی بھی نہیں کرنا اللہ تعالی نو اے نہیں کہنا اللہ مینوں دنیا تے سزا دے لے میرا اللہ غفور رحیم ہے جدوں بھی اللہ کول دعا کرنی ہے تے اللہ کولوں انج دعا کرنی ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہ میری دنیا بھی چنگی بنا دے تے میری آخرت بھی چنگی بنا دے اللہ دنیا تے بھی مینوں پرہیزگار بنا تے آخرت اندر بھی انعام یافتہ بنا دے انج دی دعا کرنی ہے اللہ نو اے نہیں کہنا اللہ دنیا تے عذاب دے لے اللہ اکبر اللہ دے عذاب نو اسی کتھوں برداشت کر سکنے ہاں اللہ دیاں پکڑاں تے اللہ دی گرفت نو اسی کتھوں برداشت کر سکنے ہاں اللہ اکبر سونیا مدینہ طیبہ دے اندر ایک عورت میرے نبی کول آ گئی کہن لگی اللہ دے نبی جی میرے کول گناہ ہو گیا ہے بڑی بڑی زیادتی ہو گئی ہے میں زنا کر بیٹھی ہاں اللہ دے نبی جی مینوں معافی لے دیو مینوں پاک کر چھڈو نا فرمایا بی بی تینوں پتہ ہے نا جڑا زنا کر لوے نا اونوں پتھر مار مار کے رجم کر دیتا جاندا سونیا جان دین نو تیار ہاں پر مینوں حیا بڑی آندی ہے رب دے سامنے کی منہ لے کے جانا ہے غلطی تے ہو گئی میرے کولوں اسی تے گناہ کر لئیے نا تے اودے تے مان کرن لگ جانے ہاں میں فلاں دی عزت لٹ لئی میں فلاں دی غیرت دا جنازہ کڈ لیا ہے اودے کول غلطی ہو گئی ہے کہندی اللہ دے نبی جی طاہرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا مینوں پاک کر چھڈو اللہ دے نبی جی معافی چاہنی ہاں رب نو منانا چاہنی ہاں میں اللہ دی بارگاہ چ جا کے کی حساب دینا ہے کی جواب دینا ہے میں کڈی وڈی زیادتی کر لئی محبوب فرماندے نے بی بی تو اس جناب بدکاری جڑی تیرے کول ہو گئی ہے او دے نال تو حاملہ تیری ہوئی کہن لگی سونیا میں حاملہ ہو گئی فرمایا پھر تیرے بچے دا قصور کوئی نہیں جا چلی جا واپس تے جدوں اللہ تینوں بچہ عطا کر دے نا او بچہ جناب پھر تو میرے کول آنا ہے ایتھے ایک گل سنن والی جے میرے نبی نے کسے صحابی نوں نہیں آکھیا ادا پتہ کرو ادا محلہ کیڑا ہے مکان نمبر کیڑا ہے دی برادری کیڑی خاندان کیڑا ہے او بی بی چلی گئی ہے پر دل وچ ڈر اتنا زیادہ ہے خوف خدا اتنا زیادہ ہے کتے
مینوں موت ہی نہ آ جائے اس تو پہلا کہ رب میرے تے ناراض ہوے تو تے رات بھی بدیے چ گزار کے دن بھی بدیے چ گزار کے کدی نہیں سوچیا ہن سون لگا وا پتہ نہیں اٹھنا بھی ہے کہ نہیں اٹھنا اوے سونیا کدی معافی مانگ کے سویا کر اپنے رب نو منا کے سویا کر زندگی دا کوئی پتہ لگدا ہی کڈے کڈے کڑیل جوان کدی سوچیا نہیں سی ساڈے تے موت آ جانی ہے اجے تے بڑے سال رہندے نے پر منٹ نہیں لگیا دنیا چھڑ کے ٹر گئے نے انہوں فکر آخرت دی بن گئی ہے بچہ پیدا ہو گیا تے نبی پاک کول آ گئی اندی سونیا مینوں پاک کر چھڈو مینوں پاک کر چھڈو نا تے حضور فرماندے نے بی بی تیرے بچے دا قصور کوئی نہیں تو مر جائیں گی تے اینوں کون سنبھالے گا اینوں تے جے کھان پین دا بل وی نہیں ہوندا حدیث پاک کے چاندا ہے او دے دل وچ اللہ دا ڈر اتنا زیادہ ہے کہ اونے جناب چاندی دناں دے اندر اپنے بچے نوں روٹی کھان دا بل سکھا دیتا ہے ایک لقمہ اپنے بچے دے ہاتھ وچ پکڑایا ہویا ہے تے بچہ جناب کھا رہا ہے تے نبی پاک کول پھر آ گئی اللہ دے نبی جی اللہ دا واسطہ جے مینوں اس تو پہلے کہ موت آ جائے تے اللہ دی بارگاہ دے اندر مینوں شرمندگیاں اٹھانیاں پے جان بچہ لے لو روٹی کھان دے قابل ہو گیا پر مینوں سزا دیو جڑی دینی جے مینوں اللہ دے عذاب کول بڑا ڈر پیا لگدا ہے وَلْ تَنْظُرْ نَفْسُ مَا قَدَّمَتْ لِغَدْ اپنی آخرت دی تیاری دی فکر لگی ہوئی ہے دل وچ اللہ دا ڈر آیا ہوا ہے کہ کی بنے گا قیامت والے دن جدوں اللہ پوچھے گا تینوں جوانی دتی سی کتھے برباد کر کے آیا کدی جوانہ سوچی آئی دسنا کی اللہ دی بارگاہ وچ میں ساری جوانی فیس بک تے ہی گزار لئی ساری جوانی نیٹ چلاندیاں ہی گزار لئی ساری جوانی شراباں پیندیاں ہی گزار لئی زنا کردیاں ہی گزار لئی لوکاں دی عزت لٹدیاں ہی گزار لئی کدی اے بھی سوچی آئی کہ جوانی گزاردا پیاں تے اللہ نو حساب کی دینا ہے جواب کی دینا اے کدی بیٹھ کے قرآن بھی پڑھیا کر کدی نماز بھی پڑھیا کر کدی رب دے سامنے میاں صبح آیا کر کے تیری جوانی تیرے کسی کام آ جائے اور قیامت والے دن اللہ تینوں اپنے عرش دا سایہ نصیب کر دے وے جوانی انج دی بھی گزار جانا اللہ دیا بندیا بی بی کہندی اے سونیا مینوں پاک کر چھڈو تے میرے نبی نے بچہ پکڑ لیا بی بی کولوں فرمایا جاؤ صحابہ اس عورت نو فلاں جگہ تے جا کے زمین اندر پور کے نو رجم کر چھڈو نا او یارا او دے سامنے او دی موت ہے اور پتھر مار مار کے چہرے تے انہوں مار دیتا جانا ہے پر دل وچ خوف ہے مینوں جناب جلا دیتا جائے میرے ٹکڑے کر دیتے جان پر اللہ دی عدالت اندر میں حساب دین واسطے میری آسانی بن جائے ڈر ایڈا آ گیا اللہ دا دل دے اندر لے گئے صحابہ اور پتھر مار مار کے اس بی بی نو رجم کیتا جا رہا ہے میں کہنا وا بی بی نو پتھر بجدے ہون گے تے بی بی دیاں ہاں نکلدیاں ہون گیاں تے نال بی بی کہندی ہے گی اے کہنا پیا ربا میں تیری گناہگار بندی ہاں میرے کولوں گناہ تے ہو گیا پر ویکھ لے مولا میں پتھر کھاندی پئیاں کدی میری اکھاں تے لگ دے کدی میری جناب رخساراں تے لگ دے میری چھاتی تے پتھر لگدا تے میری جناب ہڈیاں نو توڑی جاندے نے پتھر پر مولا اے ساریاں اذیتاں تاں بھی برداشت کرنیاں کہ تو راضی ہو جا اللہ تو مینوں معاف کر دے اللہ تو میرے عیب نو اپنی رحمت دے نال تو دے غلطی ہو گئی میرے کولوں اللہ اکبر مار دے بنے پتھر حضرت خالد بن ولید رضی اللہ عنہ نے ہڈی ماری چک کے تے خون دا فوارا نکلیا آپ دے کپڑیاں تے ڈگ گیا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی کہن لگا گندی عورت ناپاک عورت جاندی باہر مینوں بھی ناپاک کر کے تے صحابہ کرام نے میرے نبی نو آ کے گل دسی ہے تے نبی پاک فرماندے نے نا میرے صحابہ انج دا جملہ اس عورت دے بارے نہ بولو جان دیو کتنا تقوی اس عورت دے اندر کنی پرہیزگاری اس عورت دے اندر کتنا خوف خدا اس عورت دے اندر اونے رب تو ڈر کے انج دی توبہ کیتی ہے کہ پورے مدینے دے گناہگاراں تقسیم کر دیتی جائے اللہ ساریاں نو معاف کر چھڈے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگو اللہ اکبر اپنی آخرت دا فکر کر لو زندگی عارضی ہے ویریا اے چند دنوں دی مہمان زندگی ہے اللہ اکبر میں ایک پیغام دیواں اپنی گل نو مکا دیواں
زندگی ایک کرائے کا گھر ہے، ایک نہ ایک دن بدلنا پڑے گا۔ زندگی ایک کرائے کا گھر ہے، ایک نہ ایک دن بدلنا پڑے گا۔ زندگی ایک کرائے کا گھر ہے، ایک نہ ایک دن بدلنا پڑے گا۔ موت جب تجھ کو آواز دے گی، گھر سے باہر نکلنا پڑے گا۔ موت جب تجھ کو آواز دے گی، گھر سے باہر نکلنا پڑے گا۔ روٹھ جائیں گی جب تجھ سے خوشیاں، غم کے سانچے میں ڈھلنا پڑے گا۔ وقت ایسا بھی آئے گا ناداں، تجھ کو کانٹوں پہ چلنا پڑے گا۔ وقت ایسا بھی آئے گا ناداں، تجھ کو کانٹوں پہ چلنا پڑے گا۔ اتنا معذور ہو جائے گا تو، اتنا مجبور ہو جائے گا تو، یہ جو مخمل کا چولا ہے تیرا، یہ کفن میں بدلنا پڑے گا۔ یہ جو مخمل کا چولا ہے تیرا، یہ کفن میں بدلنا پڑے گا۔ کر لے ایمان سے دل کی صفائی، چھوڑ دے تو برائی۔ وقت ایسا بھی وقت باقی ہے ابھی سنبھل جا، ورنہ دوزخ میں جلنا پڑے گا۔ وقت باقی ہے ابھی سنبھل جا، ورنہ دوزخ میں جلنا پڑے گا۔ قبر میں جس گھڑی جائے گا تو، نیکیاں کام آئیں گی تیرے۔ باز آ جا گناہوں سے ورنہ حشر تک ہاتھ ملنا پڑے گا۔ باز آ جا گناہوں سے ورنہ حشر تک ہاتھ ملنا پڑے گا۔ بال سے بھی ہے باریک رستہ، تلوار سے تیز تر ہے۔ بال سے بھی ہے باریک رستہ، اور تلوار سے تیز تر ہے۔ اس پہ گٹھری گناہوں کی لے کر حشر میں تجھ کو چلنا پڑے گا۔ زندگی ایک کرائے کا گھر ہے، ایک نہ ایک دن بدلنا پڑے گا۔ زندگی ایک کرائے کا گھر ہے، ایک نہ ایک دن بدلنا پڑے گا۔ موت جب تجھ کو آواز دے گی، گھر سے باہر نکلنا پڑے گا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ مت سوچ کہ جو میں کر رہا اللہ دے تو غافل ہے۔ اللہ نو ایک ایک گل دا پتہ ہے، اللہ نے حساب لینا تیرے کو۔ اللہ دا ڈر دل وچ بٹھا لے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔